ہاتھ لائے تے پہلوں رب دا نام اے پکاریے جی رسول پیغمبران تے دم دم ضرور پہنچائیے جی والحمد خدا فرد کیجئے عشق کی تصور جگدا اے مور میاں پہلو آپ ہی رب نے عشق کیتا سے محبوب ہے نبی رسول میاں عشق پیر فقیر دا مرتبہ سے مرد عشق دا بلائے اے رجول میاں پڑھیا علم نہ زہدی عرب مہندی دیکھو عشق دا حرف مقبول میاں عشق بعد نماز تے حج نہیں کلم کلام قبول میاں تے بھاوے زہد یا بعد تعلق کریے عشق باج نماز عشق باج نجات نامول میاں تے منظر عشق دی وچ مقصود ملدا تے جڑے ہون میں طول فضول میاں وارث شایعش چاہتے کرم رب دائی جنہ کی عشق حصول میاں